الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام بعد حمد و صلاة اللہ رب العزت دلہ ریب اور بے عیب کتاب قرآن مجید فرقان حمید چوئیں شہرہ افاق الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے جس اندر رب العالمین نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فرمایا جڑے اللہ دے رستے دے اندر قتل کر دیتے جان انہوں مردہ نہیں آکھنا مولا مردہ نہیں قتل بھی ہو گئے پھر بھی زندہ نہیں سمجھ نہیں آ رہی فرمایا کمیں آوے بل احیاء ولیکن لا تشعرون فرمایا میں پروردگار نے توانو ایدہ شعور عطا نہیں فرمایا قرآن پاک دی ترتیب دیکھو اللہ نے مختلف مقامات تھے نہ بولنے دا حکم دیتا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقولوا راعنا اے ایمان والو تم راعنا نہ کہو مولا کی آکھئے فرمایا جدو بولنا ہوئے تھی آکھیا جے وقول انظرنا یا رسول اللہ ساڑھے تے نظر کرم فرمایا جے یا رسول اللہ ساڑھے تے نظر کرم فرمایا جے یعنی اللہ بعض مقامات تے زبان رب نے بولن واسطے دیتی ہے لیکن اللہ فرماندہ ہے اینج نہ بولے آجے مثلا کدی اللہ فرماندہ ہے کہ بولے آجے دیکھو اسی تو آنو کسے ویلے آنے بھائی خموشی نال سماعت کرو بعض اوقات آکی جا بھائی ٹیل لاکے سبحان اللہ پڑھو آئے سے طرح ہی محبت نہ فرماؤ نہ سبحان اللہ مختلف مقامات تھے اللہ رب العزت نے منع فرمایا کہ توانو زبان دیتی بولن واسطے لیکن اے لفظ تو ساں نہیں بولنے مثلا ایک جگہ تے اللہ نے فرمایا کہ تسی بولنا ہے لیکن اچھا نہیں بولنا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہو بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون فرمایا جدو مصطفیٰ دبوے تے جاؤ تے اچھا کلام نہیں کرنا تواڈی آواز مصطفیٰ دی آواز تو بلند نہیں ہونی چاہیے بولنا ہے لیکن اچھا بولو ذرا بولنا ہے لیکن اچھا نہیں بولنا اللہ منع فرما رہے ہیں اسی طرح اللہ فرمایا جدو گل کرنی ہے نا تے ہمیں ٹیڑی میڑی نہ کریا جائے وقولو
قولا سدیدا جدو گل کرو تے سدھی سدھی کر دیا جی جدو گل کرو سدھی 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 گل ہے جدو بندے نو گرمی بھی لگ دی ہوئے پھر بھی سبحان اللہ کہنا چاہیے اور خدا دی قسم ہے تسی سبحان اللہ بولو ظاہری طور تے میرا فائدہ کونے اند اللہ تے اجر میں نو رب دے دے گا لیکن سبحان اللہ بولو 90 نیکیاں لب بھی جانی ہیں ہاں جی جنت درخت جڑا لگ ہی جانا ہے اس درخت دا سایہ جنت میں جا کے اساں ہی لینا ہے انشاءاللہ ہاں ہن جنتی بن کے ذرا کہہ لو نا سارے سبحان اللہ اللہ مختلف مقامات تے حکم دے رہے ہیں کہ بولنا نہیں میں کہا مولا زبان دیتی بھی بولن واسطے تے پھر بھی فرمانا بولنا نہیں اللہ فرمائے یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا اے ایمان والےو اے نہیں آکھنا راعنا کہ رعایت کرو اور اے دے مطلع دی آڑ اندر کی کر دے سن کافر ماذ اللہ مصطفیٰ دی گستاخی کرنے دی نزیبہ کوشش کر دے سن لیکن رب نے آکھیا تسی لفظ ہی چھڑ دیو آکھو وقول انظرنا وقول انظرنا یا رسول اللہ نظر تے کرے آئے لو جی تواڈے منہ نکلنے تے ساریاں تے نظر ہو جانی ہے یا انج کر کے کہہ لو کرم کے ایک نظر ہمیں پر خدا را لفظ بڑے آسان نے مل کے سارے کہہ لیا جے جنیاں بھی آئی تھا پڑھیاں اونا داما خود عرض کر رہے ہیں کرم کے ایک نظر ہمیں پر خدا را کیا بات ہے بابے ہو سلامت رہو کرم کی نظر ہمیں پر خدا را یا رسول اللہ تیرے بن نہیں میرا کوئی سہارا للہ تیرے بن نہیں میرا کوئی سہارا رب العالمین بعض مقامات کہہ رہے ہیں ایمان والے ہو بولنے پر اچھا نہیں بولنا بعض مقامات کہہ رہے ہیں تو سا بولنا ہی نہیں وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فرمایا بولنا ہی نہیں مولا کی نہ بولیے فرمایا جڑے اللہ دے رستے وچ قتل کر دیتے گئے اینا نو مردہ نہیں آکھنا اے زندہ نے عرض کی تھی رب العالمین چلو زبانوں نہیں کہندے مردہ نے اگر دل وچ خیال ہی آ گیا کہ گمان کر لئے مردہ نے فرمایا لوگوں غیبت جنی دیر کرو گے نہیں او دا گناہ ملے گا نہیں چغلی جنی دیر تک کرو گے نہیں او دا گناہ ملے گا نہیں فرمایا لیکن جدو شہید دیواری آ گئی پھر زبانوں نامی آکھیا اگر تو سا گمان کر لیا میں گمان تے بھی توانو گناہ دیا مالکہ وجہ کی فرمائے
رستے میرے بچ آ گیا ہے جان رسول اللہ تو قربان کر رہا ہے تے نالے کہہ رہا ہے کوئی میٹھا میٹھا پانی ہے ہاں کوئی میٹھا میٹھا پانی ہے جدلا مدنی دینا اے انج بھی تے جانی ہے آنکھوں سارے انج بھی تے نہیں ہے انج نہیں ہے انج بھی تے نہیں ہے آؤ میں تانوں کربلا مولا شریف دے میدان وچ لے کے جانا چاہنا کربلا مولا شریف ہے یارو نا لوگاں دی گل کرن لگا جنہاں نے اللہ دے رستے دے اندر رسول اللہ تو اپنی جان نو قربان کر دیتا ہے صاحبو برکتی جامعہ مسجد بلال ونیا موڑ سیال کوڑ روڑ گجرانوالہ دی سرزمین دے بیٹھنے والے ہو ایک جوان آئے جدے چہرے وچ نور دیاں لاٹاں پھیاں نکل دیاں نے او جوان کتھوں ٹریا ہے او جوان ایک خیمے وچوں جا کے تے خیمے حسین والا جا رہا ہے خیمے وچ کی ایک بی بی بیٹھی ہوئی ہے مسلح بچھایا ہے او دیڑھ دی عمر دی بی بی ہے اتھے بے کے مسلح تے کہندی ہے اج میرے سر دا سائیں میرے سر تے موجود کوئی نہیں اج میرے بھی سر دا سائیں ہوندا اج حسین دی بارگاہ دے اندر وڈا حسین دا بھائی بن کے جان قربان کر دیلا اے کون ہے اے حسین دی پاپی لگ دی ہے جنہوں کدی بھی پرجائی کر کے نہیں بلایا میرے حسین نے جدوں میں بلایا ہے ماں کر کے بلایا ہے میرے نبی دے دیوانے ہو کربلا مولا شریف ہے حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرت امام حسین دے کول گئے جا کے ہاتھ جوڑ کے کھلوتے ہوئے نے میرے حسین نے فرمایا قاسم کیویں آیا ہے اے چاچو جی جدوں دا میرے ابو چلے گئے تو سینے نہ لاگے مینوں ابو والا پیار دیتا ہے کدی کمی نے جے محسوس ہون دیتی میں یتیم اج تواڈے بوئے تے آ گیا میں یتیم میرا باپ دنیا تو چلا گیا ہے باپ جاوے باپ جاوے سر ننگا ہووے ایت ویر مرن کنڈے خالی ماوا مرنے محمد بخشا ایت کون کرے رکھوا لے
جناب قاسم چل دے امام حمام دے کول آئے نے چلو اے جڑے جوان رو رہے ہیں اے دے سمجھ چا رہے ہیں میں نے پتہ چٹی داڑھی والے بابیاں دیاں اکھاں وچ آنسو کیا ہویا گئے نے او یارو اونوں پوچھو جے دے سر تے باپ کوئی نہیں اونوں پوچھو جڑا یتیم ہو گیا ہے اونوں پوچھو جن باپ دی چار پائی نو کندھا دیتا ہے جناب قاسم آ کے کھڑے ہوئے ہیں حضرت امام حسین نو کہندے نے چاچو جی اگر اج منگا میں نو عطا کرو گے فرمایا پترا منگ لے میں سخی نانے دا سخی دوترا میں سخی بابے دا سخی پترا منگ لے کی منگنا ہے حضرت قاسم کہن لے اے چاچو جی میرا دل کردہ ہے بڑی بڑی مصیبت آئی ہے میں صدقہ اپنی جان دا دے دیوا میں اپنی جان دا صدقہ کر دیوا میرے حسین آپ نے فرمایا پترا کیڑی گل کرنا ہے میں ویکھنا تینوں میں نو یاد اپنے ویر حسن دیا جاندی ہے میں تکنا تینوں لیکن میں نو یاد اپنے ویر حسن دیا جاندی ہے پترا جدوں دا میں ویر حسن قبر وچ رکھے آئے میں تینوں ویکھنا چہرہ تیرا ہوندا ہے جلوہ میرے ویر حسن دا ہوندا ہے ویر ویراں دے ویر ویراں دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں سردار تاج محمد اتماوا ٹھنڈیاں چھاواں ویر ویراں دے ویری ہوندے تے ویر ویراں دیاں باواں تاج محمد اتماوا ٹھنڈیاں چھاواں حضرت امام حسین آپ کے اندر بھتیجے کی میں آیا ہے عرض کی تلہ جپال چاچا اجازت لینا آیا میں اپنی جان قربان کرن دا پروانہ لینا آیا میرے حسین آپ نے فرمایا کہ میں تینوں اجازت دیواں تم میرے ویر دی نشانی تینوں اجازت دوں میں ایک کار نہیں ہو ویلا اوڑا تو کار ویلے ہو جانے نے ایک تی اچڑ جانی ایک ویر دا ویڑا ویلا ہو جانا ہے حضرت دی وقار میرے حسین آپ نے فرمایا قاسم جا میں تینوں اجازت نہیں دینا میں انجوی ویکھے آئے 9 چکر لائے نے حضرت قاسم نے ادھے وچ پتہ نہیں کنی واری اجازت لئی ہوئے گی چاچا میں نو اجازت دے دے چاچا
مینو جان قربان کرن دا پروانہ دے دے میرے امام نے علی دے پتر نو آکھیا جا جا کے اپنی ماں نو آکھ اگر تیری ماں اجازت دیندی ہے پھر میں تینو اجازت دے دیا گا آکھے ماں تے بار بار ٹور رہی ہے ماں تے بار بار کھل رہی ہے حضرت امام حسن حضرت پتر جیڑا ہے جناب امام قاسم آپ پھر ماں دے کھول گئے نے ماں نے سینے نہ لاکے آکھے پترا اگر آج میرا سینہ ٹھنڈا کرنا چاہنا ہے تے اپنی جان حسین تو قربان کر دے ماں کی کرا چاچا مندہ نہیں آکھیا اگر چاچا نہیں مندہ تیرے بابے نے تیرے بادو ایک طویل بنے آیا ہے تیرے باپ نے آکھیا سی جدو کوئی مشکل ویلا آیا وے او طویل کھول کے ویکھ لوی حضرت قاسم کہندے نے میں او طویل لے کے حضرت حسین دے کول گیا چاچے دے کول جا کے طویل کھولے آئے اتے وصیت لکھی ہوئی ہے لکھی آئے پترا جان جانیت جائے پر چاچے دی کنڈ نہ لگن دے چاچے دی کنڈ نہ لگن دے میرے امام حسین نے چینج کر کے طویل کھولیا اتے پڑھیا سلام تو بعد لکھیا ہوئے ویرا جدو اوکھا ویلا آیا ہے میرے پتر دی قربانی لے لئی تیرا ویر حسن تیرا دی ہو جائے گا ویر ویرا دے ویر ویران دے پیارے ہوندے ات ویر ویران دیاں باواں سردار تاج محمد اتماواں ٹھنڈیاں چھاواں ہن ماں نے ویکھیا ہے میرے پتر نو تیار کیتا جا رہا ہے یارو انج لگدا ہے جویں حسین دا بڑا ویر حسن آ گیا ہے صوفی خالد سلطان نے کیویں پڑھا او یارو جدو ویر دی نشانی دے سر تے پگ بنے میرا حسین نالے پگ بندا ہے نالے سر پڑ کے سینے نال لاگ کہندا پترا کیویں ٹورا تو میرے ویر دی نشانی ہے میں تینوں کیویں ٹورا تو میرے ویر حسن دی نشانی ہن جدوں تیار کر کے ٹورے آ جا رہے خیمے وچوں ملدے ماں دے کول آئے ماں نو کہندے امی جی میرے لیے دعا کریا جے
آکھیاں پترا تیرے لئی دعا بھی کرنے نالے تینوں نصیحت و وصیت بھی کرنے جدوں تینوں یزیدی لشکر والے پوچھن تو کانے این آیا کہ میں حسین دا پتیجا لگنا آکھی میں نوکرا حسین سردار میں غلام حسین آقائے جاوے پترا اللہ راکھا جاوے پترا اللہ راکھا تے میرا نانی لینا جاوے پترا اللہ راکھا میرا نانی لینا تیر بجے تے ہائے نہیں کرینا اے میرے بدے ہاتھ نے سانو دین بڑا سوکھا ملیا اور میرے جا بندہ دین دی گل کرنے واسطے آئے تو نیکو کار اٹھ کے کھڑے ہو جانا درجنوں وار میں تو انہوں منع کرنا جدو آماں تے کھڑے نہ ہویا کرو تو تھی پھر بھی کھڑے ہویا اوہ ممبر تو آڈے تو بلند ہوئے اتے نرم گدی ہوئے چنگا سپیکر ہوئے انہیں سارے مشاکان مصطفیٰ محبت پریاں نگاہ منل بے کیا کو لے میاں سلطانی ہون کر اوہ میرے اتے پکھے دی آوان آئے ہوئے تے میں بیدار ہو جاؤں اے حاجی نظیر مہر صاحب آئے انتیون آکھیا جناب والا کوشش ہو سکے تے اے سی چلاؤ انتظامیہ دے بندے آکے اے سی آن کرن دی کوشش کرن کہ انہیں زہر لانا ہے تینوں پسینہ بھی نہ آوے او میں صدقے جاؤں اے قاسم تو جڑا 3 دن دا پھکا تے پیاس ہے اوہ کس انداز نل چاچے کو اجازت لے کے تے شہادت دا پروانہ لے رہے کس انداز نل مانو مل رہے ہیں تے ماں پتر نو سینے نہ لا کے کی کہہ رہی ہے جاوے پترا اللہ حافظ جاوے پترا حافظ ات میرا نا نہیں لینا تیر بجے ہائے نہیں کرنی تیر بجے اے ظلم شمردہ سینا اے قاسمی جدو نہ تیرا پوچھے نہ نہیں تو کہنا پترا نہ تیرا بابے رکھے نہ تیرا سونا
دا پترا اینی اکھنا میں حسین دا بھتیجا امی کی اکھنا ہے فرمایا پترا جدو پوچھے تو کون اینا یکی میں قسم یکی بنے حشم اللہ اکبر حضرات محترم حضرت قاسم حضرت حسن دا شہزادہ میرے حسین دا یہ لاڈلا بھتیجا اور میں دساں یہ اتنا لاڈلا جملہ کہاں تُسی نداکت تو سمجھ جاؤ گے اتنا لاڈلا 13 سال دا ہو گیا پپیاں آپ روٹی نہیں کھان دیں دیا آپ ہی کھوان دیا او بڑیاں پپیاں نے پیار کیتا ہوئے گا پر جیسا قاسم نال پپیاں نے پیار کیتا ہے اپنے ہتھاں دے نال نا آپ ہی کھانا کھوان دیاں تے جدو میرے امام نے بھتیجے نو تیار کیتا نا ویکھیاں نے صدقے جاواں ویر حسنی پیا لگنا ویر حسنی پیا لگنا اتنا سونا ہے ویر حسنی نظر آ رہے ہیں حضرت قاسم اجازت لے کے ماں کلوں اجازت لے کے جدو ٹرن لگے تے ماں نے پھر آواز ماری فرمایا پترا ایک باری ماں دے سینے نہیں لگ جاتا اے میرے بدے حسن ہے علامہ حیدر سلطانی خدا دی قسمیں پتر کرو بار جان لگے نا تے ماں کہندی خیری جاوے تے خیری جاوے یہ کیسی ماں ہے جڑی کہندی خیری جاوے تے شہادت دا جام پی کے واپس آوے کیسی ماں ہے ٹور رہی ہے کہ حضرت قاسم آپ نو پھر دوبارہ سینے نہ لایا ماں تے ماں ہی ہوندی ہے نا یارو پتر تے پتر ہوندے حضرت قاسم جڑے نے جا رہے نے ان ماں کہن لگی ہے پترا حضرت دھیان دینا چاچے دی کنڈ نہ لگن دیویں امی جی ولایات لین دیو لوگ یاد کرنگے قاسم ورگا کوئی پتر بھی سی اونا دی ماں ورگی کوئی ماں بھی سی جدو کوئی ماں دی مثال دے گا امی جی پھر تواڈی مثال دے گا جدو کوئی پتر دی مثال دے گا تے پھر میری مثال دے گا صرف حسن دا ایک پتر نہیں گیا حسن دے اور پتر بھی ابو بکر بن حسن بھی شہید ہوئے نے حسن مدینے دے اندر راضی ہوندے ہون گے پترو میرے ویر حسین دی کنڈ نہیں جے لگن دیتی جے دعاواں منگ منگ کے میں پتر لے سکھ پتران دی ڈاڈی گوندی ایتے آکھن لوگی سیانے اے میں نبی آوی منگیا ایتے کری الری بہانے حضرت قاسم جدو سواری تھے سوار ہو کے گئے یزیدی لشکری بچو ایک ناہنجار بولے کہ لگا پر آئے جاؤ اتر دیکھو میں نو لگ دائے پنجواں خلیفہ حسن آگیا ہے انج لگ دائے علی دا پتر آگیا ہے علی کا گھر بھی کیا گھر ہے جس کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے
حضرات زیت شام بلال مسجد وچ بیٹھنے والے ہو گرامی قدر حضرات میرے نبی دے دیوانے ہو حسنی حسینی دیوانے ہو کربلا مولا شریف اگے جنابے والے کا بندہ آیا ہے انہوں پوچھیا تو کون ہے وہ کہن لگا یا ان والے دس تو کون ہے فرمایا چہرے تو وے کے پتہ نہیں ہو لگدا میں مریدہ میرا پیر شبیر میں نوکرہ ماں دی گل یاد آگئی حسین میرا آقا ہے جڑا یکے آیا آکھا لگا 1000 بندے واسطے میں کافیاں کہہ لگا میرا نا ارزق ہے آکھیا تیرا نا ارزق ہے میں ابن حسنہ جڑے ویلے انہی گل کی تھی جملہ سنو گے تڑپ جاؤ گے انہیں آکھیا جا چلا جا تم بچہ لگنا ہے انہیں آکھیا تو جاندہ نہیں شیران دے بچے بھی تے شیری اندے نے شیران دے بچے بھی شیری اندے نے حضرت محترم حضرت قاسم آپ دے سامنے ایدہ ایک پتر آیا آکھا لگا ابا جی تسی پرا ہو جاؤ میں نے بڑھ لینا ایدے نال ایک روایت کے جو میں ویکھیا 4 منڈے ایک میں ویکھیا 6 منڈے ایک ویکھیا 7 منڈے ہو دے آئے تے حسن دے پتر نے اینج کٹے ہے جی میں گاجر تے مولی دی طرح کٹ دے جائے اینج کٹ کے رکھ دیتا ہے تے شاہ جی ارزق جڑا انہوں بڑا غصہ آیا وہ ساکھیا میرے منڈے مار دیتے نہیں وہ جدا کر دیتے نہیں میرے منڈے حسین دے پتیجے نے آکھا نیڑے آئے تینوں تیرے پترہ کول پچا دے آجا نیڑے ارزق نو بھی جدوں تلوار دا وار کیتا تو 2 حصیاں میں تقسیم کیتا حضرت محترم حضرت قاسم نے 60 یزیدی کنے یزیدی 60 یزیدی مارے پلٹے حسین وال تے جدو آئے نے نا تے میرے حسین نے سینے نہ لا کیا کیا شاباش وجود تیرا ہے تے جلوہ بچ ویر حسن دا نظر آ رہے آئے ہائے ہائے جلوہ بچ ویر ہے حسن دا نظر آ رہے ہیں سیدہ کھلو معذرت کر دیا یا میں جملہ کہنے لگا جدو پھر ماں کھلو اجازت اجازت لے کے دوبارہ گئے نے جڑا یزیدی آ رہے آئے انہوں واصلے جہنم کر رہے نے انہوں آکھیے تے بڑا کوئی معظم ہے بڑا عزت والا ہے بڑا عظمت والا ہے ایدے قریب کوئی نہ جایا جائے جڑا جاندہ ہے انہوں ماری جاندہ ہے عمر بن سعد کہندہ دوروں پتھر مارے آئے دوروں پتھر بج رہے ہیں جدو پتھر بجے نے جسم چکنا چور ہویا ہے میرا وجود خدا دی قسم سے قابل نہیں اس جملے نو آکھا جدو چکنا چور ہویا پھر دوروں کہہ لگے دوروں تیر مارے آئے تیران دے نال جسم چکنا چور ہویا ایک ظالم نے نیزہ مارے آئے اجے حسن دے پتر دی پسلی دے وچ وجائے اے سیدو میں معذرت نال جملہ آکھا ہاشمی شہزادے دی انج پسلی دے اندر جدو نیزہ وجائے ہاشمی شہزادہ سواری تو تھلے آن لگائے آواز مار دینے چاچو جی میں نویا کے پھڑے آجے میں سواری تو تھلے آ رہے آوا نکے نکے بچے جڑے آسا بہار رہے دیکھو خدا دی قسمیں حسن بھی ویخ رہے حضرات گرامی حسین زاری طور سے ویخ رہے جدو سواری تو ٹکن لگے انج کر کے تلوار اٹھایا یزیدی ہور پرا پرا دوڑے کسے آکھیا دوڑ دے کیوں اونا آکھیا اوے پتر حسن دا
ہے شگرد علمدار دا ہے عباس علمدار دا شگرد ہے اے دیکھو ڈرنے پہ انہیں نیزہ جنی تلوار چلانا حضرت غازی عباس علمدار کو سکھے آئے ادھروں غازی عباس علمدار ویک کہہ رہے ہیں شاباش شاباش پترہ شاباش جدو ادھروں قریب نے سواری تو تھلے تشریف لے آ رہے ہیں ادھروں آواز ماری چاچو جی میں نویا کے پکڑے آجے میرے امام نے سواری دوڑائی جدو گئے نے میں جملہ کہہ لگا دل سے ہاتھ رکھ کے جملہ سنے آجے وہ سارے آدھے سر جڑے نے کسے دا برچے نال اترے آئے کسے دا تلوار نال اترے آئے قاسم دی لاش تے گھوڑے دوڑائے جا رہے نے نرم حلق تے سم مارے جا رہے گھوڑے سم پہ مار دینے تے آپ دا سر مبارک تڑ تو علیدہ ہو گیا ہے میرے حسین نیڑے آئے پتر دا سر چمن لگے حضرات گرامی جتے ویخ دینے بتیجے دے اس بیٹے دے موہ دے پر نشانی نشان آکھے میرے ویر دیئے تصویریں تینوں کتھوں چما ضرور قاسم نے آکھے آئے گا چاچا جی ابے نو آکھے آجے میرے بتیجے نے میری کانڈ نہیں لگن دیتی میرے بتیجے نے میری کنڈ نہیں لگن دیتی ایک کیسا گھر ہے علی دا کیسا گھر ہے خدا دی قسمیں 6 سال دا 7 سال دا بچہ ویکھو تے وہ بھی علی نظر آؤں اتنی جرت و بہادری دے نال لڑن والے اجازت دیو تے علی دے گھر نو میں سلامت رہو بزرگو عقیدتاں دے خراج نہ پیش کرا گھر علی دا در علی دا گھر علی دا در علی دا بے مثالیں گھر علی دا اپنے آنسو صاف کر کے جی میں سید پاک اپنے آنسو صاف کر رہے میں بھی صاف کرا تو اسے بھی آنسو صاف کر لو آنسو صاف کر کے علی دے گھر والیاں نو عقیدتاں دا خراج پیش کرو آکھو بے مثالیں گھر علی بے مثالیں اپنی مردی نال ہاتھ چو فرض باجب نہیں بے مثالیں دا بے مثالیں دا در علی دا گر علی دا بے مثالیں دا در علی گر علی دا سارے ولیاں دا پیر غیدر آقا مدنی دا ویر غیدر آئے ہائے کیا بات ہے سلامت رہو بہت اچھا سن رہے ہو سارے ولیاں دا پیر غیدر آقا مدنی دا ویر غیدر کعبہ بنے آئے گھر علی دا کعبہ بنے آئے گھر علی دا بے مثالے گھر علی دا بے مثالے دا بے مثالے اے سجا پاسا جڑا پارا دیا گیا ہے ادھروں ویکھو تے یہاں سجے نے اے دوویں سائیڈاں ہاتھ بلند کر کے کہنا ہے بے مثالیں بے مثالیں دا گھر علی دا در علی دا سارے ولیاں دا پیر غیدر آقا مدنی دا ویر غیدر کعبہ بنے آئے گھر علی دا کعبہ بنے آئے گھر علی دا
گھر علی دا ایک باری پنجا اٹھا کے کہہ لو بے انج نہیں میں کھاں گا بے مثال ہے تسی زور لا کے کہنا ہے کھارا بے مثال ہے بے مثال ہے بے مثال ہے دا گھر علی دا کر کے مکیوں ہجرت قبول رات ہجرت آنکھیں رسول کر کے مکیوں ہجرت قبول رات ہجرت آنکھیں رسول اے پگ علی دی چلو ذوق لے لو پھر کر کے مکیوں ہجرت قبول رات آنکھیں رات ہجرت آنکھیں رسول پگ علی دی بستر علی دا اے پگ علی دی بستر علی دا تسی کہہ لینا ہے پگ علی دی بستر علی دا لو جی دیوانے تو لے کے اور ٹوٹیاں تک جڑے احباب اتے بیٹھے ہیں سارے اے جنہاں نے اتوں شیلڈ اٹھائی اسی طرح ہاتھ اٹھا کے نیچے والی منزل والے اونچے منزل والے ہاتھ بلند کر کے اے شیر میرے نال پڑھ لنگے کر کے مکیوں ہجرت قبول رات ہجرت آنکھیں رسول پگ علی دی بستر علی دا پگ علی دی بستر علی دا گھر علی دا بے مثال بے مثال بے مثال خدا دی قسم بے مثال مجمع بے مثال انداز نہ پڑھ رہے ہو سینے دا زور لا کے ایک ڈیڑھ منٹ اسے ذوق نہ کہنا ہے بے مثال بے مثال گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا در علی دا گھر علی دا سارے ولیاں دا پیر حیدر آقا مکی دا ویر حیدر کعبہ بنیا گھر علی دا در علی دا اچھا ایک میں دعا کر دینا مالکہ جنہاں نے ہاتھ بلند کر رہے بابے مردی کرنگے جی بیمار کوئی مردی کرے لیکن جن نے ہاتھ چکنے انج 5 سیکنڈ پنجا اٹھا کے علی پاک دے نام دا فیض لے کے انج آکھے کہ گھر علی دا در علی دا انو علی دا بجے محمد دا در دیلا بجائے یا سونا در تے بلا لے تے یا خواب وچ آ جائے بے مثال بات ہے کیا بات ہے ٹوٹیاں تے میرے ایک بھائی کھڑا ہو گیا سلامت رہو جی بے مثال ہے مثال ہے گھر علی دا گھر علی دا بے مثال ہے دا بے مثال گھر علی دا گھر علی دا گھر علی دا بے مثال دا گھر علی دا گھر علی دا بے مثال اچھا میں کہوں گا بے مثال ہے تو سکھنا ہے گھر علی دا بے مثال ہاں بے مثال دا در علی دا گھر علی دا بے مثال گھر علی دا بے مثال گھر علی دا در علی دا گھر علی دا بے مثال گھر علی دا گھر علی دا نعرہ حیدری